لیکن حضرات گرامی انہوں نے منیا نہیں نہ مننا سی ابو جہل آ کے حبیب نے تے گھر چھڈے نے انہیں تے چند توڑ چھڑے آئے چند توڑ چھڑے آئے اللہ تبارک و تعالیٰ نے چند کا اختیار بھی محبوب نو دیتا ہے سورج نو سونے یہ ساری کائنات تیرے واسطے بنائی ہے تیرا دل کر دے چند توڑ دے سورج موڑ دے چند توڑ دے سورج موڑ دے جنہیں سونے تیری مرضی ہے اچھا ابو جہل آ کے آنا حبیب اے چند جڑا دو ٹکڑے ہو گیا بیکھ لے ایسی ہو گیا حبیب آندہ میں تو نواقع اسی جادو کرتا جادو آسمان تو نہیں چلتا مان جاؤ اللہ تا سچا رسول ہے ابو جہل کہنے لگا امیہ کہنے لگا توڑتے دیتا سوں پتا ان جڑے سید پتا لگ سنا توڑتے رکھا چھڑیا سوں ان انواز جوڑے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حبیب یمنی عرض کرتے سونیا اینو ذرا توڑیا جی تے جوڑ کے تے دکھاؤ میرے آقا نے فرمایا کہ میں توڑ سکنا وا تے جوڑ بھی سکنا وا توڑ سکنا وا تے جوڑ بھی سکنا اشارے کے نال توڑے تے اشارے کے نال جوڑے سرکار نے اچھا ہن